خوب پیغمبر میں فرمائی از مو خدا ایمان دے چھ رسول اللہ میں څه خبر ہو کہ باغی کے شک کے دی نشی رسول اللہ میں فرمائی ما زاد اللہ عبدا بعفو الا عزا پیغمبر علیہ السلام فرمائی چاچے عفو اکڑا چاچے معافی اکڑا چاچے درگزر اکڑا سرد دی چھ اغا غلطی دا خلق وائی کنا څنګه ز معافی اکڑم دا اغا غلطی دا نو غلطی دا زکا با معافی کڑی گا نا چھ غلطی نہیں بیا خو معافی نکی گی معافی عفو درگزر کی گی التا چھ مخامخ انسان تا تگیری تا سر زیادہی کڑی اگر پا غلط باندی رسول اللہ فرمائی ما زاد اللہ عبدا بعفو الا عزا چاچے عفو دا خدای دا پارا اکڑا چاچے درگزر دا خدای دا پارا اکڑا دا انسان معاشرہ کی موتا څور تیو کمزور ہے اور تیو چھ بدلے نشوا خیستا ہے زکا عفو اکڑا رسول اللہ سے فرمائی واللہ دا دغی انسان پا عزت کے برب کائنات پا عمر باندے کمائی رانو ولی دا عزت اور سرا نکمگی